ہیں؟ ڈوڈے اوکھرا۔ ہاں، جانا میرے ساتھ؟ ہاں۔ پاپا، روٹی کھانی آ۔ پاپا، روٹی کھانی آ۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک سارے بھین بھراواں نوں جتھے جتھے وسدے پئے نیں خوش رکھے، آباد رکھے۔ سبزی لین گیا، جمعہ سی اج۔ میرے بھین بھراواں ساریاں نوں جمعہ توں مبارک۔ سبزی لے کے آیا، جمعہ ادا کر کے آیا۔ تو سبزی بندی پئی اے، اوہ وی تہانوں دسنے آں۔ میں مٹھے مٹھے کھائی جان ڈئی آ۔ موٹے موٹے لئے سی ایہنے، میں اوہ چھڈ دے، میں تینوں دوسرے دینی آں چھوٹے چھوٹے۔ میں کہیا فیر ایہنوں چھوٹے چھوٹے دے رہی آں، شوق نال مٹر کھاندی آ۔ رات نوں اسیں بنا رہے آں آلو مٹر تے گوبھی۔ آلو مٹر گوبھی دی سبزی بناواں گے، پکاواں گے۔ تے میں نا، مینوں اک شادی اے تے میں نا اوتھے جانا، تے میں کہندی چل میں جلدی نال پکاواں۔ ہاں جی۔ مامی۔ کیا؟ مامی۔ نوکر۔ آپ نے بھی جانا ہے؟ آپ نے پکانی ہے سبزی؟ نہیں۔ ہاں؟ آپ نے سبزی نہیں پکانی؟ چاول کھانے ایہناں نے۔ چاول۔ نکے نکے دو۔ ہائے ہائے، حرم فاطمہ نے وی سبزی بنانی آ، ہاں؟ حرم فاطمہ پکا لیندی اے۔ ہائے ہائے۔ اور فاطمہ سبزی بنا چاول کھانے۔ ہاں؟ چاول۔ چاول کھانے آ۔ کیا کھانا ہے؟ چاول، چاول۔ اے پاپا کو نہیں دینے؟ نہیں۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ اوئے۔ پاپا، ماما۔ پر فاطمہ وی وچاری ٹھیک نہیں سی۔ اج تھوڑی جیہی صحیح ہوئی آ۔ ہاں، ایہہ وی آہو دوائی نال تے وچاری نوں کنے دناں جی رہی اے۔ ہاں جی رہی اے تے ہے کہ ایہنوں وی نا کچھ ساریاں سردیاں بچے نا پانی گھٹ پیندے آ۔ ہاں۔ تے اوہدی وجہ توں نا ایہنوں گرمی جیہی ہو گئی اے۔ جے دوائی وی لیا کردے، دوائی نال کیہڑا فرق پے گیا سی ایہنوں؟ بس اس طرح ہی رہیا۔ اس طرح ہی ہے کہ پانی شانی ذرا ٹھنڈیاں چیزاں لگ رہیا نہیں کوئی ٹھیک نہیں، ہالے وی انج ای۔ ہاں، ایہہ وی انج ای اے۔ غفران، آپ کیا بنا رہے ہو؟ ہیں؟ گڈی تے۔ گڈی دے کم کرن چلے ہو؟ ہاں، گڈی دا سامان رکھیا رہیا۔ یہ پلاس، یہ پلاس ہے، یہ چابی ہے، کیا ہے یہ؟ پانا؟ یہ پانا، یہ پیچ کس ہے اور یہ ہتھوڑی ہے۔ اور غفران کام کرنے کے لیے جا رہے ہیں گاڑی پہ اوپر، ہیں؟ گاڑی ٹھیک کرنے جا رہے ہیں۔ تم آج کہاں سے آ رہی ہو؟ ادھر آ بن گئے۔ ہاں ہے۔ ہاں، فاطمہ کہاں سے آ رہی ہے؟ ہیں؟ باہروں۔ پانی جی، ایہہ گاجراں جوس بنانا۔ گاجراں جوس واسطے رہن دے، آلو مٹر تے گوبھی بس۔ آہو چلو، گوبھی تے میں گاجراں لیاندیاں، چ پا لاں ہن جو پانا اے۔ ایہہ اگے وی اک دن گوبھی پکائی دی، میں تاں تھوڑی منگوائی آ۔ ہاں، جوس ہن نہیں بنانا، میں کہندی صبح صبح بناواں۔ ایہہ حرم۔ پاپا، روٹی کھانی آ۔ پاپا، روٹی کھانی آ۔ ہاں، کھانی آ۔ کھانی آ۔ ہاں۔ کھا لو۔ کھا لاں؟ کیا بنایا ہے؟ روٹی۔ روٹی بنائی ہے؟ ہاں، ویکھیا حرم فاطمہ مینوں روٹی ولوں پچھیا اے۔ ہاں، ہاں۔ ہاں؟ صحیح کردی اے نا، تہانوں روٹی ولوں پچھدی اے نا۔ ہاں، روٹی ولوں پچھدی اے۔ میں سویرے سویرے مینوں کہندی، "پاپا، روٹی پکائی اے، کھا لو۔" چلو، صحیح کہندی اے تہانوں، اوہی صبح صبح نا کہندی اے، "روٹی پاپا جی، روٹی کھا لو۔" اللہ دا شکر آ، حرم فاطمہ صحیح، کچھ دن ٹھیک نہیں رہی تے کچھ ہن اج ٹھیک اے، اللہ دا شکر اے بڑا۔ بچے تھوڑے جیہے ڈھلے مٹھے ہو جان نا تے پریشانی بن جاندی اے ماں پیو لئی۔ مزہ۔ کس کا مزہ؟ گوبھی کا؟ ہاں، مزہ، مزہ۔ گوبھی کھا رہی اے تے کہندی مزہ، مزہ۔ ہاں۔ کدی گوبھی کھان بہہ جاندی، کدی مٹر کھان بہہ جاندی اے۔ ہاں، ایہہ چول۔ آپ چول۔ میں چول ہاں؟ پاپا نوں ایسے نہیں کہندے۔ نہیں، میری دھی اے تاں کہندی اے، نہیں تاں اوہ کدوں کہندی اے، اونج ای لاڈ نال کہندی اے۔ ہیں؟ کہندی پاپا نال ای سونا، پاپا نال ای میں روٹی کھانی اے۔ میں پاپا نال سونا۔ ہاں۔ تیرے نال پاپا، روزی نے میں پینا اے۔ بھائی روز ای میرے نال پیندا اے۔ ہاں۔ فاطمہ نے لیٹنا اے تہاڈے نال۔ تے ایہہ سالن دا پکانا، سکا ایہدے نال کی پکانا؟ روٹی؟ روٹی پکانی اے، ایہدے نال نہیں چاول بندے۔ چاول۔ ہاں جی، جانا اے۔ منڈے دی شادی اے اج تے تیل اے۔ تیل اج؟ ہاں جی۔ ہاں جی۔ اج جاواں گے، کل مہندی اے ایہناں دے گھر۔ اج جیہڑا پہلا تیل ہوندا اے۔ آہو۔ اوہ اے تے کل مہندی اے۔ چلو کم تھوڑا ای ہونا اے، کر کے تے آ جائیں گے جلدی اج۔ تے پرسوں جدوں کوئی کم زیادہ ہوئے گا تے فیر میں تہانوں کہہ لاں گی نال۔ چلو، ایہہ میں بچے آئے سی سکولوں۔ بچے کہہ رہے سی بھکھ لگی دی اے۔ ایہہ روٹی پئی سی صبح دی تے میں کہندی سی ہن بچیاں نوں چلو چوری بنا دینی آں کہ گھیو تے دیسی تے نہیں ہے، ڈالڈا ہی پا کے بنا دینی آں۔ صبح وی بچے آنڈے کھا کے تے سکول گئے تے کہہ رہے بھکھ لگی دی اے۔ میں چل ایہہ روٹی ہے تے چل تہانوں بنا داں چوری۔ آج چوری کھایا کمائل اج، ہیں؟ بھکھ لگی اے؟ جی۔ کنی کو؟ زیادہ۔ زیادہ؟ ہاں۔ چلو۔ چلو میں اگلا کھاد لیاواں گے بس ویکھ کے۔ ہاں جی، کھاد لیاؤ، ایہہ کہ پودینہ لایا دا تے ہوندا نہیں پیا وی، دھنیا وی۔ تو کیاری لائی اے پچھلے سال دی، سال ہی ہو چلیا ہوندیاں نوں، پچھلے دناں چ لان ڈئے، سردیاں ساریاں لنگھ گئیاں۔ تے ساڈے لنگھ گیا، پودینہ نہیں ہویا۔ ساڈے کول پودینہ یا دھنیا، کوئی ہور چیزاں لائیاں تے اوہ وی نہیں ہوئیاں، ہور پودے وی نہیں ہوئے ایہدے چ۔ تے اوہ سوچدے پئے کہ ایہنوں کھاد دی تھوڑی مٹھ لیا کے سٹاں، کھاد والا جیہا پانی لیا کے سٹاں۔ اور کہ رمضان چ سگوں پودینے دی تے دھنیا دی ضرورت پینی اے۔ اوہ چلو، کہنے ہو جائے پودینہ۔ دیکھ، ایتھے ہویا ہے وی، ایڈا نہیں پھیلدا پیا، ایتھے خشک ہو جاندا۔ آ گیا۔ کوئی کھاد لین جانا تے کھاد لین میں نورگڑھ بازار چلیا تے بازار نہیں گیا۔ میں تھوڑی جیہی چاہیدی اے، میں چلو نالے باہر دا موسم چیک کرنے آں۔ ماشاءاللہ ہوا چلدی پئی اے ٹھنڈی، ایس ٹائم ہوا ہو جاندی اے، پچھلے ٹائم نال ٹھنڈی ہوا ہو جاندی اے۔ تو نالے میں چیک کرنا، ویکھنا، باہر پھر کے آنا، کوئی کھاد کھود اگر اپنی فصل نوں سٹدا پیا، اوہ تھوڑی کھاد لینے آں۔ تے لگدا پیا کہ فصلاں ہن ہو گئیاں اتے تاں، تے کھاد سٹ لینی اے، سٹنی اے، کھاد والا کوئی لبھدا نہیں پیا مینوں فی الحال۔ چلو ویکھنے آں، نالے باہر the view تہانوں چیک کرنے آں، نالے ویکھنے آں اگر کوئی سٹدا ہووے تے اوہدے کول لینا میں مٹھ، نہیں تے بازاروں جا کے لے آواں گے۔ باہر دا ذرا سین ویکھنے آں۔ ایہہ کچھ لوک جانور چراندے پئے ہن، بھیڈاں۔ ہمارے خان صاحب ہیں جی، بکری لیے پٹھے لینے آئے ہیں اور ریڑھی بھی لگاتے ہیں، محنت بھی کرتے ہیں ساری۔ کیوں خان صاحب؟ بالکل۔ تو آج جمعے کو چھٹی کی ہے؟ نہیں، نہیں، آج بھی ریڑھی لگا دیا۔ لگایا تھا؟ ہاں، ٹائم سے لگایا، ٹائم سے۔ ہاں، ٹائم سے لگایا تو ٹائم سے بند کر دیا۔ ہاں، بالکل۔ نہیں تو کل شام تک ادھر ہی ہوتے ہیں۔ ہاں۔ تو یہ بکریاں کتنی ہیں؟ بکری دو۔ تو وہ ادھر چھوٹے چھوٹے بچے بھی آپ کے پٹھے لے رہے ہیں ادھر؟ وہ ادھر چل گئے، میں ادھر آ گیا۔ اچھا، اچھا، ان کے علیحدہ ہے؟ ہاں۔ ٹھیک ہے۔ چنگا خان جی، جانور گھر رکھیا چنگا، میں وی رکھنی آ کوئی بکری بُکری ویکھنا، میں کوئی بکری رکھنے آں اسیں وی۔ بالکل، بالکل۔ چنگی ہوندی اے۔ ہو گیا۔ ٹھیک۔ کوئی 20 کلو لگا جا، ختم ہو گیا۔ اچھا، اچھا، مکئی مکوئی لایا ہے بس۔ خان صاحب، مکئی چنا لگاتا ہے تو وہ سیزن بھی ختم ہو رہا ہے۔ مکئی سیزن ختم ہو گیا، ابھی گنڈیری کا سیزن شروع ہو گیا، اس کے بعد پھر شربت کا سیزن شروع ہو گیا۔ ہاں، گنڈیری تو لے کے آ رہا ابھی۔ ہاں، گنڈیری ابھی لگا دے۔ گنڈیری بہت زیادہ ہو گئی ہے ادھر۔ ہاں، بہت زیادہ ریڑھی ہے۔ ہاں، بہت زیادہ ریڑھی ہو گئی ہے۔ ہاں جی۔ ایہہ اک پٹھے پُٹھے مینا مونا ہے نا تے بچے کھا لیندے۔ اگے گرمیاں جدوں آئیاں فیر اوہ مشکل ہونی اے۔ ہاں، بالکل۔ فیر آہ کنکاں دی واڈھی جو ہونی اے تے فیر پٹھے ہونے کرنے، بکریاں اوتھے چر لیندیاں نیں۔ یار، اوہ پتہ کی اے، بازار تے پٹھے بہت اوہ بھائی، اوہ نہیں، نہیں، اوہ تے مہنگا، اوہ نہیں وارے کھاندا۔ ہاں، وارے نہیں کھاندے۔ میں پتہ چلے ادھر باہر کٹ کرنے ہیں۔ ہاں۔ تھوڑا گزارا چل جائے گا۔ ہاں۔ تے اس وقت نا موسم وی اچھا ہو جاندا کہ گرمیاں جو ہونیاں، گرمیاں تیز ہونیاں، فیر لوکاں نے اس ٹائم باہر نکلنا کرنا ہلے گھٹ ہی اے۔ تو خان صاحب پٹھے وڈھدے، میں تے گپ شپ ہو رہی اے خان صاحب نال، چلو اچھے بندے نیں۔ اوتھے سکولاں لاگے وی اکٹھے ریڑھی لاندے رہے آں۔ تو کہندے پئے کہ بکری مر گئی، نال دو بچے مر گئے۔ میں خان صاحب، بڑا دکھ ہوندا جدوں ایہو جیہا کم ہوندا نا، میرا وی دل کردا جانور رکھیے، پر جدوں ایہو جیہا کم ہوندا فیر بڑی پریشانی، بندے بڑا دکھ ہوندا۔ پر فیر چلو کوئی گل نہیں، فیر سب کجھ نال نال ہی ہوندا اے۔ اللہ پاک ہور دے دیندا اے، اللہ پاک ہور برکت پا دیندا اے۔ تو ایہہ چُنندے پئے ہاں تے میں دل کردا پیا ایہہ چگدے پئے نیں، کوئی بھیڈو بھوڈو بندہ ایس طرح کوئی رکھے، یا کوئی بچے وی کہندے نیں، ہن بچے وی کہندے نیں کہ پاپا جی کول لے کے آؤ، رکھنی اے، سانوں رکھ کے دیو، فائدہ ہی ہوندا اے۔ خان صاحب دی گل سن کے وی دکھ ہوندا اے۔ تے چلو، باقی جو وی ہے سسٹم، اللہ پاک دا نظام اے۔ اوہ بچہ ایسے پٹھے لے کے آیا، خان صاحب دا منڈا۔ سائیڈ پہ کھڑا ہو جائے گا۔ ہاں، سائیڈ پہ کھڑا ہونا، یہ نیچے خراب ہو جاتا ہے نا، جوتے کے نیچے آ کے۔ پھر بکری کھانے والی چیز نہیں ہے۔ ہاں۔ کیا ہے سارے؟ اے شادیہ، ادھر آؤ۔ بکریاں چارنیاں نیں۔ ہاں، خان صاحب دے بچے ویکھیا کتنے پیارے ہیں۔ ہیں؟ یہ سعدیہ جی ہماری حرم جیسی ہے، جیسے ہماری حرم فاطمہ ہے، ویسے سعدیہ ہے۔ کیوں سعدیہ؟ پنجابی سمجھدا اے؟ سکول جاندا نا، ایہنوں پنجابی سمجھ آندی اے۔ ہاں، دیکھا؟ ہاں، یہ خان کی بیٹی ہے نا، بڑی بوری بوری ہے، بوری ہوتی ہے۔ ہاں۔ وہی نشان ہے۔ ہاں؟ نشان ہے۔ آ بھائی صاحب آ گئے نا، بکریاں لے کے نا واپس۔ ایتھے چاردے پئے آں کھلی جگہ نا ایتھے۔ تے ہن جاواں گے واپسی۔ دیکھ، ایہہ نا مال ڈنگر بھائی، ایہناں دا کاروبار ہیگا۔ پشتو میں بات کرو، پشتو میں۔ پشتو۔ ہاں، بات کرو۔ پشتو۔ ہاں، بولو۔ پشتو۔ اچھا جی۔ پشتو، سعدیہ کو آتی ہے پشتو کہ نہیں؟ پشتو۔ اچھا۔ بولو ہاں۔ پشتو۔ پختو۔ بولو پختون۔ بولو۔ خان جی، میں کہندا میں پشتو دسو، روٹی کھان نوں کہندے نیں، آؤ روٹی کھا لو، کی کہندے نیں؟ ڈوڈی وخوره۔ ہاں؟ ڈوڈی وخوره۔ ہاں، کیا بولتے ہیں؟ ڈوڈی وخوره۔ ہاں۔ ڈوڈی وخوره۔ آدھی نال لے جانا میں، جانا میرے ساتھ؟ ہاں؟ اوئے۔ چلو جی، بڑے بڑے پیارے بچے نیں خان صاحب دے، ماشاءاللہ، اللہ پاک زندگی دے۔ سکول جاندے نیں۔ میں کہیا خان صاحب نوں سکول گھلایا کرو، کہندے جاندے نیں۔ ماشاءاللہ، بہت اچھی۔ ہاں، اچھا جی، اسکول بھی جاتے ہیں جی، ون کلاس میں۔